وی سکول اسیں اناؤنس کیتے لیا، ایہناں دا بہت شکریہ۔ سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ اساں لکھنی پڑھنی، اساں لکھنی پڑھنی۔ ہن راج کرے گی، ہن راج کرے گی، ہن راج کرے گی۔ ساڈا حق، ساڈا حق، ساڈا حق، ساڈا حق۔ ہن جناب ایسے دوست جنہاں نے صوفیاں فقیراں دے پیغام نوں پھیلان واسطے وی کم کیتا، عورتاں، اقلیتاں اور عوام اور مزدوراں اور کساناں دے وچ کم کیتا ہے اور بہت ڈھیر کم کیتا ہے۔ ہر شاہ بلھے شاہ دے ناں دا، شاہ حسین دے ناں دا میلہ لاندے نیں۔ ساؤتھ ایشیا پارٹنرشپ دے ڈائریکٹر نیں اور اک سوشل ایکٹیوسٹ نیں، بہت خوبصورت انسان وی نیں تے ساڈے دوست نیں۔ جناب محمد تحسین ہوراں نوں تہاڈیاں تاڑیاں چ ویلکم کرنے آں تے اوہناں دے خیالات سننے آں۔ ساؤتھ ایشیا پارٹنرشپ دو سطح تے دوستو گل ہو سکدی اے۔ اک گل تے ایہہ ہو سکدی اے کہ اسیں عوامی سطح تے، ساڈے قائدین، ساڈے فنکار ایتھے موجود نیں، اک اوہ سطح تے گل کریے۔ دوجی میرا خیال اے زیادہ اہم اے کہ اسیں حکومتاں سرکاراں نال گل کریے۔ میں چنگی گل اے کہ ساڈی پنجاب حکومت دے ایتھے اک نمائندے بیٹھے نیں۔ میرا اپنا ماڑا جیہا خیال ایہہ وے کہ ذرا کوئی پنجاب حکومت تھوڑا جیہا خیال کر لوے، تھوڑی جیہی شرم وی نال کر لوے، زیادہ نہیں، تے یقین کرو، ایہہ جیہڑا گونگا پنجاب اے نا، ایہنوں آواز مل جائے گی۔ ڈر ایہہ وے کہ ساڈے نیانے جیہڑے نیں، اوہ اپنی ماں بولی وی بھل جان گے، نہ اوہناں نوں پڑھان دا کوئی بندوبست اے۔ ہن سپریم کورٹ دے ڈائریکشن تے ایس ویلے کیس چل رہیا، دسیا ہونا دوستاں نے ایتھے۔ ضرورت ایہہ وے کہ پنجاب گورنمنٹ چھیتی توں چھیتی قانون سازی کرے، پرائمری تیکر پنجابی زبان لازمی قرار دتی جائے، سارے بچے پڑھن۔ ڈر ایہہ وے سانوں کہ جے پنجابی زبان، ساڈے پرکھاں دیاں گلاں پڑھ لئیاں تے اس ملک چ نفرت مک جائے گی۔ ایہہ حکمراناں نوں بہت وڈا ڈر اے۔ اج بچے جے ساڈے وڈیاں دیاں گلاں سن لین گے، کتاباں چ پڑھ لین گے، تے یقین کرو شیعہ سنی جھگڑا مک جائے گا۔ ایہہ جیہڑے باقی بلوچی، پنجابی، سندھیاں دے کھپا پا کے اسیں اک دوجے نوں لڑان لگے ہوئے آں، اوہ مک جائے گا۔ ایہہ تحریک طالبان مک جائے گی۔ ایہہ ڈر اے ساڈے حکمراناں دا۔ ایہہ ڈر کڈھ دیو، کیونکہ جے تسیں نہ کیتا، قانون سازی نہ کیتی تے نہ سہی۔ اج قصوروں آئے نیں یا کنگن پوروں آئے نیں یا راجن پوروں یا پلہور دے دوست آئے نیں، جے اج سوواں چ اے، یقین کرو جے ایسے طرح اسیں لگے رہے تے کل لکھاں چ وی ہوواں گے تے اسیں اپنی مرضی نال ہی اپنا آپ بدلنا۔ جے تسیں نہیں چاہندے کہ پنجاب پنجابیاں دا ہووے، تے بھل جاؤ۔ اسیں پنجابی اپنا پنجاب کسے ہور نوں نہیں دین دا۔ ایہہ پنجاب پنجابیاں دا ہوئے گا۔ ایتھے پنجابی پڑھائی جائے گی، ایتھے پنجابی بولی جائے گی، ایتھے پنجابی عدلیہ دی زبان وی ہوئے گی، ایتھے پنجابی انتظامیہ دی زبان وی ہوئے گی، ایتھے پنجابی چ ہر چیز پڑھایا جائے گا۔ آپے کر لو خیال، بڑی مہربانی اے تہاڈی۔ پنجابی۔ پنجابی، پنجابی، پنجابی۔ دیکھو جی، آخری میری بنتی ایہہ وے پنجاب گورنمنٹ نال اور تہاڈے ساریاں نال وی، جے اسیں اپنے آپ نوں پنجابی مہذب کہوانا چاہنے آں، تے جنے وی تسیں ہن تیکر وڈے انٹرنیشنل قوانیناں تے سائن کیتے نیں ایز گورنمنٹ، اور جنے تہاڈے اپنے کانسٹیٹیوشن دے تحت قانون نیں، جنے سیکشن نیں، اوہ بار بار کہندے نیں کہ جے مہذب قوم کہوانا اے تے اپنی زبان، اپنی ماں بولی چ پڑھاؤ بچیاں۔ ہن تسیں غیر مہذب دنیا جہان چ کہواندے او تے شرم کرو۔ ہن تے بم وی نہیں چلنے نیں، ہن تے ضرب عضب وی چل رہی اے۔ ہن تے کوئی سانوں شرم کرنی پئے گی۔ جے اسیں کوئی نہ قدم چکیا تے مینوں ڈر ایہہ وے کہ بہت چھیتی ایہہ شہراں چ مسئلہ جیہڑا اے ودھے گا۔ ایہہ مسئلہ شیعہ سنی توں اگے وی جائے گا۔ ایہہ مسئلہ اسیں جیہڑا اج اکٹھ ہوئے آں، صرف پنجابی زبان دے حوالے نال نہیں اے۔ ساڈے پنجاب چ جیہڑی وی ماں بولی اے، اسیں اس تمام زباناں نال پیار کرنے آں اور اسیں سمجھنے آں کہ اوہناں نوں حق ملنا چاہیدا اے۔ بھاویں کسے دی فرانسیسی بولی اے یا اردو بولی اے یا فارسی اے یا پنجابی۔ جناب آزاد کشمیر والیو، بہت بہت شکریہ۔ آزاد کشمیر توں نیں۔ دیکھو جی، ہندوستان چ جدوں 1956 چ کانسٹیٹیوشن آیا، آئین چ، تے اوہناں نے کہیا جی ہندوستان چ کم از کم 1500 زباناں نیں، اوہناں چ اوہناں نے کوئی 24-25 زباناں نوں سرکاری زباناں دا درجہ دتا۔ کوئی قومی زبان نہیں بنائی، سرکاری زباناں نیں اوہ۔ اسیں وی ایتھے بنا لینے آں، پنجابی وی سرکاری زبان بنا لو، اردو بنا لو، سرائیکی بنا لو، ہندکو بنا لو، جیہڑیاں وی۔ جیہڑے چ وی بچہ پڑھے گا، اوہدے چ کی ہوئے گا، اوہ ساریاں قومی زباناں ہون گیاں۔ ہاں جی۔ اور میرا گزارش ہوئے گی جیہڑے دوست کھڑے نیں ساریاں نال، خاص طور تے بابا جی نیں ساڈے لیڈر، ساڈے قائد صوفی صاحب، اپنے سلیم صاحب، سوری یار، امجد سلیمی صاحب، ساریاں دوستاں، بھیناں، بھراواں نوں ایہہ وے کہ صرف اکو واری نہ سال چ میلہ کڈھیا کریے۔ میری تے گزارش ہے ہر دوجے مہینے اسی ایسے طرح جلوس لے کے نکلیے اور اکو ہی مانگ کریے کہ حکومتو انسان بنو، کوئی چنگا کم کر لو۔ بڑی مہربانی۔